سونا تینو بنایا تے اللہ سونا چہرہ تینو عطایا تے اللہ اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن نہ وقفہ زیادہ نہ بالکل ہی کوڑن اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن نہ وقفہ زیادہ نہ بالکل ہی کولن نبی نے موڑ عورت نو 3 روپ دیتے ایک روپ بیٹی دا اوہ اگر بیٹی دی پرورش کریں گا تے نبی دی رفاقت مل جائے گی جنت چ بھی جائیں گا تے سونے نبی محمد دے نال جائے تو درجہ دیپ گیا ماں دے قدماں دے تھلے جنت رکھ دتی نبی دی حدیث مبارک اور اے دے آگی بیوی اگر بیوی دے حق ادا نہیں کرے گا خطبہ حجۃ الوداع تے میرے نبی نے فرمایا او لوگو بیویاں دے معاملے چ اللہ کو ڈر جاؤ جو خود کھاؤ انہاں نو کھلاؤ جو خود پہنو انہاں نو پہناؤ ایک عورت دی عزت کوئی نہیں آئی بلندہ کی عورت دا خامد ہو گیا نا فوت مر گیا ہے انہوں سال پورا نامن نہیں دینا تے ہکے لباس اچھی رکھنے خامد فوت ہو گیا تے عورت نو زندہ ہی خبر اچھ پا دیو اے منوس عورت ہے خامد فوت ہو گیا جندی نو وچ پا دیو خبر اچھ تا مریا انہوں میں جمار اور جدو لڑکی جوان ہو گئی تے گھر تے ایک جھنڈا لگ جائے گا ان دی نشانی یہ ہے کوئی مخصوص رنگ دا جھنڈا سی ان دی نشانی یہ ہے کہ ساڑھے گھر دی جوان ہے 50-60 نوجوان آ کے وہ جناب اندے نا ہم بستری کردہ جڑا بچہ پیدا ہوندہ وہ 50-60 نوجوان جن دے نا شکل مل دی مڑ اندے نا اس عورت دی شادی ہو جائے جدو معاشرہ بگڑ گیا جڑا دنیا دی عزت لیلام ہمیں لگ پئی دو میرے سونے نبی محمد آئے تے میرے نبی نے آکھیا تیانو درگور نہیں کرنا انہاں دی ہستی شان بیان کرنا ہے جدو ایڈیاں لیلامیاں ہمیں لگ پئیاں بندے آکھیا بغیرتی دی زندگی نالو غیرت دی چنگی ہے یا جمعے تو ہمیں دفن کر دیو اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں
جیڑا نالین فلکاں تے پا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جس دی زلفان واللیل آکے خدا جس دی زلفان واللیل آکے خدا والقمر گئے پیشانی تے مکھوا زہا نات خانہ خطیباں دے وس وچ نہیں جس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائد دربار عالی دی کیا بات ہے سائد دربار عالی دی کیا بات ہے جتے تل دین اوقات ذات ہے باویں حبش چوکدا غلامہ ونجے باویں حبش چوکدا غلامہ ونجے اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائد یارا دی کی شان دسدا وجہ سائد یارا دی کی شان دسدا وجہ کیوے آقات قربان دسدا وجہ بس نبی دے اشارے دی دے رون دیا پھر صحابی تے تن من لٹا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جملہ بڑے پیار آڑا جملہ بڑی محبت آڑا جملہ بڑے جذبے آڑا جملہ بڑے ذوق آڑا جملہ بڑے شوق آڑا ماشاءاللہ سارے آنے سبحان اللہ پڑھنی ہے نبی دے جناب دو معجزیاں دا ذکر کرنا چاہنا سبحان اللہ سنا دیو کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے او جیڑا پترانو کلمے پڑھا جان دے او جیڑا پترانو کلمے پڑھا جان دے مردہ گوہ تو گوایا دیوا جان دے او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام پچا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے
کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو، میں شکر گزار ہاں، مشکور ہاں، دعا گو ہاں ہونا دوست احباب واسطے جنہاں نے حج دے پروگرام دا درس قرآن دا انعقاد فرمایا، معاونین، منتظمین، محنت کرن آڑے، کوشش کرن آڑے، کاوش کرن آڑے، تگدو کرن آڑے، میرے پیارے بھائی اور میرے مکرم بھائی میاں عمیر صاحب اور انہاں دے نال میاں شبیر صاحب، حویش شاہ صاحب، راجہ شافع صاحب اور راجہ نعمان صاحب اور میرے پیارے مربی مشفق میرے مکرم بھائی مجیب الرحمان صاحب اور اس مسجد امام و خطیب قاری محمد قاسم صاحب، دیگر احباب جنہاں نے تعاون کیتا، شرکت کیتی، اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے۔ ماشاءاللہ یاسین اسلامک سنٹر والے وہ بھی بڑی محبت نال میرے بزرگ تشریف لے کے آئے، اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ پیارے بھائیو، ہر چیز نو بناون دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے۔ خواہ اور چیز میرے رب نے بنائی ہے یا کسی انسان نے بنائی ہے، ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے۔ جی میں تسی آئے گھڑی ویکھ رہے ہو، گھڑی دا مقصد ہے کہ اس تو ٹائم ویکھیا جائے۔ آئے سپیکر لگے نے، کھینا دا مقصد ہے کہ کھینا تو آواز ملے سانو۔ دیگر جو بھی چیزیں، ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے۔ تے کائنات دے اندر میرے رب نے میرے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایڈی عظیم ہستی نو پیدا فرمایا ہے، تے میرے نبی دے خامن دا بھی کوئی نہ کوئی مقصد ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے حضرت عیسیٰ علیہ السلام نبی آیا، انہاں دے نال لوگاں بڑی زیادتی کرنا شروع کیتی، یعنی انہاں نو قتل کرنا سے تیار ہو گئے۔ باجے پہ کہ آج عیسیٰ علیہ السلام نو قتل کر دینا۔ ایک قصہ بڑا لمبا، بہرحال حضرت عیسیٰ علیہ السلام تو بعد 600 سال، ایک روایت مطابق 6000 سال تک اللہ نے کوئی پیغمبر بھیجے ہی نہیں، دنیا تے کوئی نبی آیا ہی نہیں۔ جدو ہر پاسے بدحالی ہو گئی، ظلم و ستم عام ہو گیا، گناہ دی دلدل چ لوگ پھنس چکے، تے اس جہالت دے دور دے اندر ایک ہستی آئی جنہ دا نام ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بڑیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے آ کے برائیاں ختم کیتیاں، لیکن 4 وڈے گناہ جڑے نبی نے ختم کیتے او آج میں تانوں دسنا چاہنا۔ سب تو پہلے میرے نبی نے آ کے جڑا بڑا گناہ ختم کیتا ہے او ہا شرک، اللہ دے نال لوگ شرک کر دے۔ دوسرا گناہ بے حیائی، فحاشی، عریانی،
بے حیائی بڑی عام ہو گئی ہے معاشرے چ۔ تیسرے نمبر تے لڑائی جھگڑا قتل و غارت دن کا فساد بہت زیادہ ہو گیا سی، لوگ نکی نکی گل تے خاندان قتل ہو جاتے ہیں۔ چوتھے نمبر تے زندہ معصوم کلیاں بیٹیاں نو زندہ ہی زمین چ درگور کر دیتا جاتا سی۔ ماں دی بیٹی دی بیوی دی یعنی آسان الفاظ عورت دی کوئی قدر نہیں آئی، بے وقار عورت ہے۔ اے جہالت دے معاشرے چ ایک سورج چمکیا مکہ پاک چ، میرے رب نو ترس آیا لوگاں تے، انی بدحالی ہو گئی تے اللہ نے میرے نبی نو مبعوث فرمایا تے تمام انسانیت تے احسان عظیم کیتا بھی تے جتایا بھی۔ میرے نبی نے آ کے اے سارے گناہ مانو ختم کیتا۔ اے انشاءاللہ میں 4 گناہ دس کے تے اجازت لے لینی۔ انہیں کاپاں جاتی مارنی اپنے گریبان تے معاشرے چ، کیا نبی نے آ کے اے 4 گناہ ختم کیتے آن ہن گناہ ختم ہو گن کہ کوئی نہیں؟ اے بھی آپا ویکھنا جانا نال انشاءاللہ۔ دعا کرو کہ اللہ مینو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ مینو تانوں سن کے سنا کے اندے تے عمل دی توفیق عطا فرمائے۔ تسی محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھوں۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرا اللہ فرما رہے ہیں میں انسانہ دے بہت بڑا احسان کیتا ہے، جنوں احسان عظیم دینے کہ تواڈے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا کہ میرا نبی آ کے تواڈا تزکیہ نفس کر دے وے، میرا نبی آ کے تواڈی زندگی نو بدل دے وے، میرا نبی آ کے تواڈے معاشرے نو خوشگوار تے خوشحال بنا دے وے، میرا نبی آ کے لوگاں نو کتاب تے حکمت دنائی تے سمجھداری دی گل سکھاوے۔ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس تو پہلے تمام انسانیت لوگ جڑے آن او جہالت گمراہی چ ڈوب چکے آن، جہالت گمراہی چ غرق ہو چکے آن، جہالت گمراہی دے سمندر چ ہوتا زن ہو گیا آن، جہالت اور گمراہی دے گڑے چ گر چکے آن۔ ہونگا دوڑے ذہن چ سوال آئے گا، او بلوچ سا،
لوگ گمراہی چ کیوں آن جہالت چ کیوں آن اللہ نے انہاں نو ضلال مبینہ کیوں آکھیا ہے او لوگ سمجھدار نہیں آن او لوگ دانا نہیں آن او لوگ سیانے نہیں آن او لوگ سمجھدار نہیں آن نانا سمجھدار ضرور آن دانا بھی ضرور آن حقل مند بھی ضرور آن انہیں دانا خان آ مڑے کے جناب سمجھاون دے طور دے تیرے سامنے ایک واقعہ رکھ دا جاما بڑی توجہ دے نال تساں واقعہ سننا ہے اس ٹائم دے جڑے لوگ آن انہاں دی سمجھداری دا تینوں یقین ہو جائے گا کہ لوگ کنے دانا خان ہائے میرے پیارے بھائیوں نزار نامی ایک بندہ ہے نزار نامی ایک بندہ ہے اندے وفات وقت قریب آ گیا تے اندے کول 3 بیٹے نے انہاں 3 بیٹیاں نو آندا ہے اے میرے بیٹیاں میں اگر مر جاواں میرے مر جاون تو بعد آپس وچ لڑائی جھگڑا نہ کریا جے آپس وچ قتل و غارت نہ کریا جے میرے مر جاون تو بعد اگر کسے بات تہاڈا جھگڑا ہو جاوے او فلاں سردار کول فیصلہ لے کے چلے جاوے ہے جڑا فیصلہ او سردار کر دے گا او فیصلہ سمجھ آئے کہ ساڑھے باپ دا سی جناب باپ فوت ہو گیا اولاد جڑی بھی سیانی ہوئے اولاد جڑی بھی سمجھدار ہوئے اولاد جڑی بھی ایجوکیٹڈ ہوئے جدو باپ فوت ہو جاوے تے لڑائی تھوڑی بہتی ہو جاتی ہے چپکلش ہو جاتی ہے باپ فوت ہو گیا اولاد آپس وچ کسے مسئلے تے لڑ پئی انہیں جو وڈا برا بولیا او میرے براو آپانو باپ نے نہیں آکھیا سی توڑے جگر لڑائی ہو جاوے او فلاں سردار کو چلے جاوے آئے جڑا فیصلہ اس سردار دا ہوئے گا او فیصلہ توڑے باپ دا ہوئے گا باپ دا فیصلہ سمجھ گئے اس سردار دے فیصلے نو تسی قبول کر لینا ہے جاؤ آپ اس سردار کو چلے جانے ہیں تسی آپس چ لڑائی جھگڑا کیوں کر دیو جناب تنے بیرا ٹور پئے سردار دے گھر دے قریب آمن تو بیٹھے ایک بابا بزرگ انہاں نو مل گیا ایک بابا بزرگ انہاں نو ٹکریا داڑھی دے وال بھی سفید نے سر دے وال بھی سفید نے انج جناب بابا بڑی پریشانی چ نظر آ رہے ہیں اے جوانا کونوں بابا پوچھ دے او جوانو میرا اٹھتا تساں نے نہیں ویکھیا اے جوان آندے نے اے بابا جی تواڈے اٹھدا 3 لتاں ٹھیک نے تے 1 لت ٹھیک نہیں ہے بابا دا جی بالکل میرے اٹھ دیو نشانی ہے دعا سوال تے دعا جوان بولیا اے بابا جی مینوں ایویں لگدا ہے جڑا تہاڈا اٹھ اس اٹھ دی ایک اکھ ٹھیک ہے تے دوئی اکھ تو کالا اٹھ ہے آدھا جی بالکل ٹھیک ہے یہ میرے اٹھ دی نشانی ہے جدو دریا برا بولیا تیسرا برا دے بابا جی مینوں ایویں لگدا ہے جویں تہاڈا اٹھ دا پوچھڑ بھی نہیں ہے بابا دا جی پترو صحیح سے نشانیاں تسی دس دتیاں نے ہن مینوں دس دیو میرا اٹھ کتے ہے
جوان بولدے نے بابا جی سانو نہیں پتا تیرا اٹھ کتھے ہے. ہن بابا آندا ہے بھئی جیڑیاں جیڑیاں نشانیاں نے وہ ساریاں نشانیاں دسی جاندے نے تے مکر گئے نے اٹھ کوئی نہیں. لڑ پیا بابا انہاں نال. گل تاں ہی ہوندی ہے نا بھئی یا تاں کھورے نو اگاں چھوڑو جے کھورا تواڈے گھر تک آندا پیا ہے تے ہن تسی چھوڑ دیو سانو. اے جناب بابے دے اندر تے نوجواناں دے اندر آپس وچ لڑائی ہو گئی ہے تے بابا فیصلہ لے کے اندے کول چلا گیا. اس جوان کول چلا گیا, اس سردار کول چلا گیا. اے تینے نوجوان بھی چڑھے گئے. بابے نے شکایت لائی ہے. بابا دے او سردار جی آئے تینے جڑے سامنے نوجوان کھڑوتے نے اے کوئی اجنبی نوجوان نے میرا اٹھ کھڑی گیا ہے. جیڑیاں جیڑیاں میرے اٹھ نشانیاں سی او ساریاں نشانیاں دس دے پہنے لیکن میں نو اٹھ دیندے نہیں پہے. او سردار نے سوال کیتا جوانوں بابے نو تنگ نہ کرو بابے نہ اٹھ دے دیو. جوان پیڑا بولیا اے بابا جی ہن سردار دے سامنے فیصلہ کر دینے آئے. جیڑا فیصلہ ہویا اس فیصلے نو آپا من جاواں گے قبول کر جاواں گے. جدوں فیصلہ ہویا جوان آندا سردار جی میں نانو گل کیتی ہے تواڈے اٹھ دیاں 3 لتاں ٹھیک نے تے چوتھی لت ٹھیک نہیں ہے. جدو جناب آندا میں اٹھ دے پیراں دے نشانات ویکھے نے تینے پیر اٹھ صحیح رکھدا پیا سی ایک پیر او صحیح نہیں رکھ لیا سی. اوے اٹھ دے پیراں دے نشانات میں جزا لا لیا میں مشاہدہ کیتا تے جزا لایا ہے. اے جناب جڑا اٹھ اے دیاں 3 لتاں ٹھیک نے چوتھی لت ٹھیک نہیں ہے. ہاں ہاں دعا برا بولیا آدھے بابا جی جڑی میں تانوں گل کیتی ہے کہ تواڈے اٹھ دی ایک اکھ نہیں ہے تے ایک اکھ تو کانا ہے. آدھے میں جزا لایا ایک پاسے سبزہ ہے تے دوے پاسے سڑیوں فصل ہے. تواڈا اٹھ سڑیوں فصل کھائی جا رہا ہے تے سبزہ کھاندا نہیں ہے. او تو میں جزا لایا اگر انہیاں دونیں اکھاں ٹھیک ہوندیاں انہیں سڑیوں تے خوشک فصل نہیں کھانی آئی انہیں دا ہری بری تے سبزہ کھانا سی. اے سڑی فصل تاں کھا رہے ہیں ان دی ایک اکھ ٹھیک نہیں ہے. میں اتوں جزا لایا تریاں برا بولیا آدھے میں جڑا آکھیاں سی توڑے اٹھ دیاں کا پوشڑ نہیں ہے. جدو اٹھ لیدنے کردہ ہے ادو پوشڑ مار کے انہوں کھلار دیندہ ہے. لیکن اے جڑا اٹھ سی انہیں جڑے لیدنے کیتے نے انہوں کھلاریا نہیں ہے. اس بات میں جیزہ لایا ہے کہ توڑے اٹھ دی پوشڑ بھی نہیں ہے. یارو جڑے اٹھان دے پیران دے نشانات دس دین دے آڑ اٹھ دیاں 3 لتاں ٹھیک نے دے ایک لت ٹھیک نہیں ہے. او کنے سمجھدار دے کنے دناف ہونگے جڑا اٹھ سبزہ چردہ پہ ہوئے فصل کھاندہ پہ ہوئے او فصل کھاندی نو دس دے وین اٹھ ایک اکھ تو صحیح ہے تے ایک اکھ تو کاڑا ہے. او جناب انہیں سمجھدار نے ہاں ہاں انہیں بری کمیر دے سیانے تے غور و فکر تے تبدر کرناڑے لیکن تے مانا ہے نکڑیا اللہ جنو چاہوے ہدایت دے دیندہ ہے. اللہ جنو چاہوے ہدایت نہیں دیندہ ہے. یارو ہدایت سمجھدارانو ملدی نہیں ہے ہدایت دنا لوگانو ملدی نہیں ہے. اگر ہدایت ملنا ہوندی اینا بندیاں کوڑا ہدایت ہوندی. حالانکہ کنے سیانے بندے نے کنے سیانے نوجوان نے ہدایت سیانے لوگانو نہیں ملدی ہدایت دنا لوگانو نہیں ملدی ہدایت عقل مند لوگانو نہیں ملدی ہدایت سونیا بندیانو نہیں ملدی ہدایت پڑھیا لکھیانو نہیں ملدی. اللہ جنو چاہوے
ہدایت علی نعمت عطا فرما دے وے تے جنوں ہدایت مل جائے گی اہدنا الصراط المستقیم میرا اللہ انہوں اپنے آپ صراط مستقیم دے رستے تے چلا دیندا ہے ہاں ہاں ایسے آنے لوگان مڑ بھی ہدایت ملی نہیں ہے آمڑ جناب جڑے پیڑا گناہ کر دے آڑ اے درا سمجھدار پڑھے لکھے لوگ جڑا پیڑا گناہ کر دے آڑ اے اللہ دے نال شرک کر دے آڑ کوئی جناب تاریاں نو رب سمجھدا ہے تاریاں دی پوجا کردا ہے کوئی جناب چانر رب سمجھدا ہے چاند دی پوجا کردا ہے کوئی جناب سورے دی پوجا کردا ہے کوئی حشرات الارض دی پوجا کردا ہے کوئی ٹھواں تے چھپکلیاں دی پوجا کردا ہے کوئی پتھراں تے حجراں دی پوجا کردا ہے کوئی بتاں تے مورتیاں دی پوجا کردا ہے کوئی فرشتیاں تے جناں دی پوجا کردا ہے کوئی اپنے علماء تے پیراں دی پوجا کردا ہے مختلف طریقیاں دے نال کوئی آگے دی پوجا کردا ہے ہر بندے نے اپنا اپنا معبود ہر بندے نے اپنا اپنا خدا بنایا ہوئے او جڑا بیت اللہ ہے اللہ دا گھر ہے جن دے منہ کر کے نماز پڑھنے ہیں ان دے اندر 365 بت پہنے کوئی بت جناب رزق دیوان آڑا کوئی بت جناب روٹی دیوان آڑا کوئی بت جناب بارش دیوان آڑا کوئی بت جناب سورج دیوان آڑا فلاں بت اے دھیاں دیوان آڑا اے فلاں بت اے پتر دیوان آڑا اے قریشیاں دا بت اے ہاشمیاں دا بت اے بنو عدی دا بت اے بنو تمیم دا بت ہر گھر ہر بندے نے ہر خاندان والے نے اپنے اپنے معبود اپنے اپنے بت بنائے ہوئے یار میرے سونے نبی محمد آ گئے نے شان والے نبی آ گئے نے مقام والے نبی آ گئے نے آ کے میرے نبی نے پہلا اعلان بلند کیتا میرے نبی نے پہلا پیغام بلند کیتا قولو لا الہ الا اللہ تفلحون او مکے آڑے ہو 360 بتاں دی چھوڑ کے عبادت ہے کہ اللہ نو حاجت روا سمجھ لو ایک اللہ نو مشکل کشا سمجھ لو ایک اللہ نو معبود حاجت روا سمجھ لو نہ کوئی بگڑیاں بڑھاوا ناڑا اللہ تو علاوہ نہ اولادہ دیوا ناڑا اللہ تو علاوہ نہ بیٹے دیوا ناڑا اللہ تو علاوہ نہ دکھ دیوا ناڑا اللہ تو علاوہ نہ سکھ دیوا ناڑا اللہ تو علاوہ نہ کوئی کھماوا ناڑا اللہ تو علاوہ نہ کوئی پیماوا ناڑا اللہ تو علاوہ نہ کوئی رواوا ناڑا اللہ تو علاوہ نہ کوئی حساوا ناڑا اللہ تو علاوہ دنیا جو کائنات جو چیز بھی ہو رہی ہے سوڑے رب تو علاوہ کوئی بھی کرنا ناڑا نہیں ہے مشکل کشا صرف اللہ حاجت روا صرف اللہ غوث اعظم صرف اللہ دستگیر صرف اللہ فعال لما یرید صرف اللہ ان بطش ربک لشدید صرف اللہ لطیف خبیر صرف اللہ معبود داتا صرف اللہ رحمان رحیم صرف اللہ جبار قہار صرف اللہ سمیع بصیر صرف اللہ علیم خبیر صرف اللہ اور دنیا دے کسے انسان دے باوے کوئی نبی ہوئے باوے کوئی ولی ہوئے باوے کوئی صحابی ہوئے باوے کوئی تابعی ہوئے باوے کوئی تبع تابعی ہوئے باوے کوئی محدث ہوئے باوے کوئی مفکر ہوئے باوے کوئی ادیب ہوئے باوے کوئی خطیب ہوئے باوے کوئی صوفی ہوئے اللہ تو علاوہ
کچھ بھی کسے دا کوئی بگاڑ سکتا نہیں ہے پوری کائنات مل کے آ جاوے ایک بندے دا نقصان کرنا چاہے نقصان نہیں کر سکتی اگر اللہ نہ چاہے پوری کائنات رل کے آ جاوے ایک بندے دا فائدہ کرنا چاہے اللہ فائدہ نہ کرنا چاہے کائنات مل کے بھی فائدہ دے سکتی مٹھے بولو نہیں اے آ کے میرے نبی نے پیغام دیتا عرب دی سر زمین آڑیا ہائے ہائے جدو میرے نبی نے اے اعلان کیتا تے جڑا سکا چاچا رشتہ دار بندہ الیکشن تے کھڑا ہوئے نا تے سب تو بڑے رشتہ دار سپورٹ کر دیں میاں ساڈا وڈیرا الیکشن تے کھڑا ہویا ہے تو جدو رشتہ دار ہی چھڑ جاویں بگانے تا پیڑی بگانے غیر تا پیڑی غیر جدو اپنے ہی منہ موڑ جاون تے اپنے چھڑ جاون تے کی فائدہ ہائے ہائے میرے پیارے بھائیوں میرے نبی نے جدو توحید دا اعلان کیتا میرے نبی نو جناب بڑے بڑے معاملے پیش ہوئے نے کوئی میرے نبی دے اوجنیاں سڑدا پیا ہے ایک مہینے تو بعد میرے نبی دے گھر کھانا پجیا بکرے دی بچے دانی ہانڈیاں جساڑ دیتی ہے کوئی میرے نبی دے سر دے اوجنیاں ڈان دے سر دے دی حالت دے اندر کوئی جناب میرے نبی دے کوڑا سڑدا پیا ہے کوئی جناب میرے نبی دے رستے دے کنڈے بشاردہ پیا ہے کوئی بندہ جناب میرے نبی نو پتھر مار مار کے میرے نبی دا بدن لو لوہان کر دیتا ہے اخلاق عظیم کنا دا لاڑا کنا دا تاجدار میرا سونا نبی محمد اولو انہی عظیمت دیتی ہے کہ میرا نبی لو لوہان ہو گیا ہے ہائے ہائے وجہ کی ہے تسی اللہ نو حاجت نواز مشکل کو شاہ کیوں آن دے ہو اینا ساڑے بتان دی کیوں توہین کر دے ہو یارو کوئی گلے نہیں ہے سنی بھی سانڈے بائی نے وہابی بھی سانڈے بائی نے دیوبندی بھی سانڈے بائی نے اے ناکھیاں کرو جڑی توحید ہے او وابیاں دے صرف سمگے نا تمام ایک لگ چوی خندار نبیاں پیغمبرانے اللہ دی توحید بیان کی دیئے قرآن کریم نے رب دی توحید بیان کی دیئے اصحاب کرام نے قرآن دی توحید بیان کی دیئے او توحید اللہ دے نال کسے نو شریک نہیں ٹرانا او یارو زیادتیاں کیوں کر دے ہو قبرات جا کے سر کیوں جھکان دے ہو حجرات جا کے متھا کیوں ٹیک دے ہو دربارات جا کے سجدہ کیوں جھکان دے ہو دربارات جا کے سر کیوں جھکان دے ہو اپنی دھیاں بہناں نو غیر محرم پیران دے سامنے کیوں لے کے جان دے ہو نا اے سارے کام چھڑ دے ہو اے کام میرا نبی روکن آیا ہے اے کام میرا نبی چھڑاون آیا ہے میرا نبی معاشرے دی صلاح کرنا ہے او یارو ایک گل معمولی جی ہے ایک گل سمجھانا نہیں ہے اللہ نے پیر عطا فرمائے نے دو عطا فرمائے نے اللہ نے ہاتھ عطا فرمائے نے دو عطا فرمائے نے اللہ نے کان عطا فرمائے نے دو عطا فرمائے نے اللہ نے اکھاں عطا فرمائیاں نے دو عطا فرمائیاں نے لیکن جدو سر دیواری آئی ہے سر رب نے دو نہیں بنایا سر ایک بنایا کیونکہ ایک سر ہے تے ایک درد جھکنا چاہیے کسے اور دے مزار دے کسے اور دی قبر دے کسے اور دے آستان دے کسے اور دے دربار دے سر نہیں جھکنا چاہنا سر جھکے دے کلے اگے کندے اگے اللہ اگے سر جھکے باقی کسے اگے رکھ ہائے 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 باپ ہے نا باپ جدو بیٹا پیدا ہویا تے باپ نے نازو نخرے اٹھانے بیٹے دے شروع کیتے تے جوان ہو گیا ہون جدو پتر جوان ہویا نا تے جوان ہو کے آندہ ہے بھئی میرے ابے تھا میرے نال کچھ بھی نہیں کیتا اے فلان نے منو پیسے دیتے منو کپڑے دیتے منو سوٹ دیتے تے ایمان نہ دسو باپ نو کی آکھے گا باپ کہے گا او میرے بیٹا جی
پوری زندگی کپڑے میرے کولوں لیندا رہیا ہے، روٹی میرے کولوں لیندا رہیا ہے، خواہشاں تے آرزو تے تمنا تے خوشیاں تینوں میں دیندا رہیا، اج جوان ہو گیا ہے، اج عقل مند ہو گیا ہے، تے آدھے میرے ابے نے میرے واسطے کی کیتا، یارو ایو گل ہے، رزق کون دیندا ہے؟ گواہی دیو، ہاتھ چاہ کے اچھی بولو، رزق دین والا کون؟ اولاداں دیون والا کون؟ بکھیاں نو رجاون والا کون؟ تسیاں نو پیاس بجاون والا کون؟ حاجت روا کون؟ اچھی آواز نال بولو تاکہ لوگاں تک ساڈا پیغام پہنچے، حاجت روا کون؟ مشکل کشا کون؟ دستگیر کون؟ غوث آدم کون؟ داتا کون؟ اللہ میرا داتا ہے، اللہ مشکل کشا ہے، او انسانا بے وفائی تا ویک، او انسانا جفا تا ویک، زمین بھی ہوندی ہے تے ہوندے نال شرک کرنا ہے، کھاندا بھی ہوندا ہے ہوندے نال شرک کرنا ہے، رزق بھی ہوندا کھانا ہے ہوندے نال شرک کرنا ہے، پانی بھی ہوندا پینا ہے ہوندے نال شرک کرنا ہے، او لے کے آ کوئی بندہ لے کے آ پانی جناب زمین ایک دانا سٹ، ایک دانے تو 700 دانا دے منالا کوڑے، آج تیری محبت چاہی دی ہے، ایک دانے تو 700 دانا دے منالا کوڑے، ایک کلی دی اندر کھنا بھی پاندے ہو گندم دا من پاندے ہو تے 70 من دیوان والا کون ہے؟ کیا نہیں سمجھتے ہو؟ دل دے کے ہو ایک من سٹ کے آئے ہو، 50 60 من 70 من دیوان والا کون ہے؟ او حجے نہیں سمجھے اللہ دے کائنات جے نظر تا مار، جے کائنات نظر نہیں مارنی، وفی انفسکم اپنے آپ جوے خلا، اللہ دی نشانیاں کنی آنے، اوے جڑی رب نے آنکھ بنائی ہے، اس آنکھ دے اندر اللہ نے 10 کروڑ بلب لائے نے، 10 کروڑ جڑے مختلف رنگ بکھاندے نے، آئے سفید رنگ، آئے کالا رنگ، آئے نیلا رنگ، آئے کھٹا رنگ، آئے پنک رنگ، آئے پیلا رنگ، او ایک آنکھ دے اندر دو آنکھوں ملا کے 10 کروڑ بلب لاون والا کون ہے؟ بل نہ منگن والا کون ہے؟ آج ساڑھے گھر 6-7 بلب لگے ہوئے نا، وہ واپڈا لے آکے پیسے لیندن، 2-3 واری بل نہ تارو تے میٹر ہی کٹ کے تے کدی اللہ نے میٹر کٹے آئے اوے جڑے کان لے جا جڑا بندہ کلہ تو ڈورا ہے، او جناب لپیاں تے جناب ہور چیزاں نکل آئیاں، لیکن کلے کنانو سماعت کروان والا کون ہے؟ اے جڑی زبان بنائی ہے، زبان تے جڑی لوہا بنائی ہے، اوے تیری زبان تے اگر توک نہ بنے، تیری زبان 1 منٹ تو بعد لکڑ ہو جائے گی، اے زبان نو ترو تازگی بخشن والا کون ہے؟ اوے آئے جڑا میدا ہے، آئے جڑا میدا ہے، روٹی کھانا ہے ہضم ہو جاندی ہے، اوے سینس آندی ہے، آئے جڑی تیرے اندر ایک رگ اگر اینو باہر کڑ دیتا جاوے، کئی 1000 کلومیٹر لمیاں تیریاں رگاں نے، اے رگاں بناون والا کون ہے؟ اوے آئے جڑا دماغ ہے، دماغ اینک ہے، پانی دے وچ رب نے دماغ نو کھڑوایا ہویا ہے،
کدی تیرا اگے پیچھے نظام ہویا ہے پانی چ دماغ رکھن والا کون ہے سونا تینوں نا چھری لگی ہے کھنڈا لگیا کوئی چھری لگی ہے تو فوراً دماغ حرکت چاہ جائے گا فوراً حرکت چاہ جائے گا فلاں تھان تے درد ہوئی ہے جیڑے پاگل بندے نے پاگل وہ دھپاں تے پیر آندے نے کھوج انہاں نوں ہوندا ہے کی وجہ ہے دماغ صحیح نہیں ہے اے تینوں تھوڑا جا کنڈا لگدا ہے تے درد محسوس کن دی وجہ تو ہوندی ہے دماغ دی وجہ تو ہوندی یارو اللہ نے 1500 مخلوق بنائی ہے او بڑے بڑے سونے پرندے جانور چرندے بنائے نے لیکن جدو انسان تیری واری آئیو بے وفا انسان او اللہ دا نا شکر گزار انسان او بے وفا انسان آ جا دے میرے کوڑ ہے کی چیز جائے کک کٹ دے امریکہ چلا جا یوکے چلا جا لندن چلا جا اٹلی چلا جا برطانیہ چلا جا انگلینڈ چلا جا پوری دنیا دے ملک ٹیکنالوجی سے ویکھلا کوئی ایویں دی اکھ دیوا ناڑا نہیں ہے چنگی اکھ دیوا ناڑا کون ہے ہائے اے میرا سونا اللہ من اللہ دے نال شرک نہ کیتا کرو اللہ نے جدو انسان بنایا بڑا سونا تے بڑا حسین تے بڑا خوبصورت تے بڑا سونا رب نے بنایا اللہ آکھیا اے میرا انسان تمام مخلوق نو میرے اللہ نے کون نال بنایا اے انسان تینوں گن کے بنایا اے نہیں پیار وین کیڈا سونا تینوں بنایا تے اللہ سبحان اللہ پڑھو جنہ جنہ نو اللہ نے بنایا سبحان اللہ پڑھو کیڈا سونا تینوں بنایا تے اللہ کیڈا سونا تینوں بنایا تے اللہ سونا چہرہ تینوں عطایا تے اللہ اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن نہ وقفہ زیادہ نہ بالکل ہی کوڑن اکھاں دو دو دتیاں کیویں گوڑ گوڑن نہ وقفہ زیادہ نہ بالکل ہی کولن انک جتے پھبدا سیوں تھے پھبایا انک جتے پھبدا سیوں تھے پھبایا پھر نک تھلے گھونٹا دا منظر پھبایا پھر نک تھلے گھونٹا دا منظر پھبایا پھر نک تھلے گھونٹا دا منظر پھبایا پھر گھونٹا دے پیچھے لگائی زبانیں جندے نال بندیا تو پڑھدا قرآن جندے نال بندیا تو پڑھدا قرآن پھر جب دے دوال نے دندان دے موتی پھر جب دے دوال نے دندان دے موتی تو دندان بنا دس کیویں کھانڈا روٹی پھر جب دے دوال نے دندان دے موتی تو دندان بنا دس کیویں کھانڈا روٹی پھر چہرے دے اوپر داڑھی نو سجایا رکھو داڑھی سونے نبی نے فرمایا رکھو داڑھی سونے نبی نے فرمایا پھر گردن تے موٹے پھر تھلے ہے سینہ پھر گردن تے موٹے پھر تھلے ہے سینہ پھر سینے دے اندر ہے دل دا نگینہ پھر سینے دے اندر ہے دل دا نگینہ پھر سینے دے اندر ہے دل دا نگینہ ہاتھ نے عطائے ہے قرآن پڑھن لئی دیتے پیر رب نے گھر وال ٹورن لئی ہر شے عطا کرن والا کون ہے
آج جناب آندنے جڑے وہابی لوگ نے او تا جناب ہاں آندنے او فلاں پیر نو اسی نہیں من دے او فلاں ولی نو اسی نہیں من دے او فلاں نو نہیں من دے او یارو کا پیغام نوٹ کر کے لے جاؤ جیڑا اللہ دا ولی ہے جیڑا 5 وقت دا نمازی ہے جیڑا پکا روزے دار ہے عبد صفائی رکھن والا وہابیوں نو اللہ دا ولی من دے نے جیڑا اللہ دا حقیقی ولی ہے اوندے پیراں دے تھلے جڑی مٹی ہے اس مٹی دے وچ جیڑا اکھاں دا سرما بنانے ہے او جیڑی ولیاں دی جُتی ہے اونوں سر دا تاج نے اونوں ولی کیویں منگی ہے جیڑا کپڑے بھی نہ پاندا ہوے اونوں ولی کیویں منی ہے جیڑا جسم نہ صاف رکھدا ہوے اوے اونوں ولی کیویں منی ہے جیڑا سنت دے خلاف رکھدا ہوے اونوں ولی کیویں منی ہے جیڑا مچا جناب سنت دے خلاف رکھدا ہوے اوے اونوں ولی کیویں منی ہے جیڑا دے میری بڑی پڑھائی ہے میرے مرشد نے آکے میری بیعت کر لو مڑ نماز پڑھن دی لوڑ نہیں ہے جویں مرضی چاہیے اوویں زندگی گزاری رکھ نماز پڑھن دی لوڑ نہیں ہے حالانکہ نبی نے سکی بیٹی نو فرمایا ہے او فاطمہ اعملی صالحہ نیکیاں کر کے آئیں گی تا محمد صلی اللہ علیہ وسلم تیرے کام آئے گا ہائے ہائے میرے پیارے بھائیوں آمن جڑا اللہ دا حقیقی ولی ہے جنہوں اسی مننے آئے جنہ دا ذکر اللہ نے اپنے قرآن فرمایا سبحان اللہ پڑھتے نو قرآن سنا دیواں او قرآن سنانتے دل ہے ماشاءاللہ سبحان اللہ پڑھو قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاتهم فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على زواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اے اللہ دے ولی نے جڑے کامیاب لے او مومن نے جڑے نماز خشوع خضوع اختیار کر دے نے جڑے گندیاں گلاں نہیں کر دے اوے اج دا پیر ہوے عورتاں سویاں بیٹھیاں ہوون آدن پیر گال کڑ دے وے
تے عورتاں دی میں تے کرمالیاں میں تے تر گئیاں قرآن دے اللہ دا ولیہ ان اللغو معرضون جڑا لغویات گالا گلوچ نہ کردا ہوئے آئے ہجے سمجھ نہیں آئی تو قرآن دا ایک اور مقام سونا سبحان اللہ پڑھو دل ہے قرآن سونن دا اچھی سبحان اللہ پڑھو ماں سارے ڈھلے ڈھلے نے کیوں نہیں سبحان اللہ پڑھ دے اچھی پڑھو الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیموا الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون اللہ دا ولی ہوگے جڑا متقی ہوئے جڑا مریدان دی زمینہ تے قبضے کرنے والا نہ ہوئے متقی کون ہے 5 وقت دا نمازی ہوئے ہر گناہ تو بچدا ہوئے تے ہر نیکی کردہ ہوئے اللہ دی راہ تے خرچ کردہ ہوئے اے نہ ہوئے ملکاں کوڑو لئی رکھے تے خود دے وی نہ اللہ دی راہ تے ہائے ہائے اللہ دا ولی ہوندا جڑا صدقہ و خیرات کرن والا ہوئے 5 وقت دا نماز پڑھن والا ہوئے قرآن مجید دی تلاوت کرن والا ہوئے ای اور اگیاں نو اللہ دا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون سارے دے سارے لوگ کامیاب نے تے کامران ہائے ہائے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے بندے ہیں نا وہابی او میں نا تقریر سندا پیا سی عطا اللہ بندیالوی صاحب دیو بندیاں دے او پیاندن بھی 2 سوانیاں آپس سے جھڑن پیاں ایک آندیاں میں تینوں خنزیر پکا کے کھواواں تے دوئی آندی میں تینوں وابی پکا کے کھواواں وہ آنے بے وابی پتہ نہیں ہے اس تو بھی کوئی عجیب جیش ہے ہائے ہائے وہاب اللہ تے وہاب دا بھلا کیوں مانا ہے جیڑا کچھ نہ لے کے ہر شدیمہ ناڑا او الوہاب اللہ ہے تے جیڑا فیصلہ آباد رہندا ہے وہ فیصلہ آباد دی لاہور چ رہندا ہے لاہوری قصور رہندا ہے قصوری ایویں اے تے نسبت ہے تے جیڑا اللہ والا اونوں کی آندن وہابی ہائے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے او ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول تائیوں سانو بے ادب دسیندے نے او اسی ہور کسے در جاندے نہیں اسی ہور کسے در جاندے نہیں غیر اللہ نظر جڑاندے نہیں اسی ہور کسے در جاندے نہیں غیر اللہ نظر جڑاندے نہیں اسی آریاں باریاں کھاندے نہیں سانو مل گئی صحیح حدیث ہوگی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول تا
تائیوں سانو بے ادب دساندے نے او اسی مدد علی کولوں منگدے نہیں اسی مدد علی کولوں منگدے نہیں بس منگدے ہاں رب کولوں سنگدے نہیں اسی مدد علی کولوں منگدے نہیں بس منگدے ہاں رب کولوں سنگدے نہیں اسی بوئے شرک دے لنگدے نہیں ساڈے سینے وچ توحید ہوگی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اسا قبول تائیوں سانو بے ادب دساندے نے اسی منیے حکم ربانے دا اسی منیے حکم ربانے دا لڑ پھڑیے نبی سہانے دا اسی منیے حکم ربانے دا لڑ پھڑیے نبی سہانے دا دیو ٹکٹا جنت جانے دا ساڈا پیر بدر منیر ہوگی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ہائے ہائے پہلا گناہ شرک نبی نے جندے واسطے ماراں کھا دیاں اور جنہ واسطے 3 سال شیب ابی طالب وچ محمد صلی اللہ علیہ وسلم باندھ رہے مڑ شرک کرو تے نبی نو وٹے لگیاں دا مول کی پایا کل قیامت والے دن پوچھ لے او امت شرک نو ختم کرن پیچھے مینوں سزاواں دتیاں گئیاں میری بیٹی نو خنجر ماریا گیا نیزہ ماریا گیا میرے بلال نو تتیاں کوڑیاں تے لٹایا گیا میرے خبیب بن شدیدہ خانگ انگ ٹوٹے کر چھڑیا گردن بعد چلائیے پاڑے انگوٹھا لایا پھر پیر لایا پھر لتاں زخمی کیتیاں راناں زخمی کیتیاں انگلیاں اتاریاں ناخن اتارے بازو اتارے آنگ آنگ ٹوٹے کر کے بعد گردن اتاریے تے خبیب بن عدی نو آندن او خبیب اس تھان تے ایک واری آکھ دے کہ اس جگہ تے میرا نبی محمد ہوندا تینوں چھڑ دے آنگے آندا ہے یہ تو بڑی وڈی سزا ہے منوں تو اے منظور نہیں ہے کہ میرے نبی نو کنڈا بھی لگ جاوے اینو محبت نہیں آندے دل دی منو اینو پیار نہیں آندو دل دی منو شادی تے ڈول مارنا ہے دل آندے نبی نہیں آندا میں دیاں دے جوان دیاں نو ریشمی لباس پوا کے ڈول دے سامنے نچاندے ہو نبی نہیں آکھیا آپ نے موڑا محب رسول بنے پھرنے او بارو کوئی عورت آ جاوے او نو کنجری تے طواف دے ہو جے برا دی شادی تے بین نچے تے او نو کی آکھو گے جے بیٹے دی شادی تے ماں نچے او نو کی آکھو گے او ایلو محبت نہیں آندے سمعنا واتانا اے دل نبی دی گل ہوئے برادری رس دی رس جاوے پہلی رس دے نے رس جاوے پیو رس دے رس جاوے ماں رس دی رس جاوے فرنڈ نہیں اندے دے نامن اوے آندے شادی تے ڈول نہ ماریا بندے آدھے نے جج نہیں ہے فوتگی آ رہی ہے گلہ سننیاں پیا سن لو لیکن نبی دی نافرمانی کرنی آندے نا فوتگی جناب شادیاں دے ڈھول نہ مارے آندے تے جہاں جے نہیں ہے تو فوتگی آ رہی مولوی صدیلا او ایسا محبت نو کی کرا جڑی شلوار ٹکھنے دوچی نہ کرا سکے او ایسے پیار نو میں کی کرا جڑا پیار مسیح نہ لیا سکے ایسے پیار نو میں کی کرا جیڑا رمضان دے روزے نہ رکھا سکے اور میں تو انہوں پیارا گلا جیڑے کوڑیاں تے لیٹ گئے نے سولیاں تے چڑھ گئے نے مولویاں دے نے محمد رسول اللہ پہلا گناہ آکے ختم کیتا تو دوسرا گناہ فحاشی تے اریانی نو ختم کیتا لوگ ننگے طواف کر دیا عورتاں بھی ننگے طواف تے مرد بھی ننگے طواف جڑے شعراء لوگ ہیں نا جس عورت نال پیار کر دے آنا ان دے پردے والی چیزاں دا تذکرہ اپنی شاعری وچ کر دے باپ فوت ہو گیا ہے تے بیٹے ماں والی شادی کر لیندے
باپ مر گیا تے ایک رات ماں ایک بیٹے دے گھر ہے، دوے گھر ہے، تریے گھر ہے، ان دے نال ازدواجی تعلقات خیم کرنے نے ماں نو ماں دا درجہ دی پتہ ہی نہیں. ہائے ہائے بے حیائی آن تے میرے نبی نے آ کے بے حیائی ختم کیتی ہیں. لیکن اج آیا جڑا موبائل اگے تا ٹی وی ہوندے ہیں، کسے دے گھر چ جاندے ہیں سلم چ جناب ٹکٹ بھر کے باندھے ہیں. ہن ہر چیز دے وچ تا ریسرچ ہوئی ہے دنیا تے پہلے نمبر دے جنہ گندیاں ویڈیو ویکھیاں نے او پاکستان دے مسلمان نے، او سنی وہابی دو بندی نے، عاشق رسول نے، محب رسول نے، جڑے آدھے نے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن غلامی رسول میں گندی ویڈیو چھڑنا قبول نہیں ہے. ریسرچ ہوئی ہے دنیا دے پہلے نمبر تے جنہ گندی ویڈیو ویکھیاں مسلمان ہیں تے جس مہینے چ ویکھیاں گئیاں اور رمضان دا مہینہ. اے مسلمان، یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائیں یہود اے زندگی گزار دے پہنے مڑ عشق رسول دا کیوں نہ لیندے نے، مڑ اس بیٹے دے طرح کیوں آندے نے جڑا پیو نو پانی نہیں دیندا تھا بڑا مینوں تیرے نال بڑا پیار ہے. ساڈی بھی یہ مثال ہے. آج تو بعد گناہ کرنا گھر چلے جاؤ، ماما بہنوں نو پردہ دے دیو، ٹی وی رکھنا نے رکھو لیکن میں آنا ٹی وی گھر چ موجود ہوئے، گھر دا معاشرہ گھر پاک رہ جاوے گل ہو سکتی. یہ تو گل ہے شراب پیوی ہے تو نشہ نہ آوے، شراب پیوی ہے تو گاڑا نہ بکے ہو ہی نہیں سکتا، گھر ٹی وی موجود ہوئے تو پاک گھرانا رہ جاوے ہو ہی نہیں سکتا. نہ دیاں بہنوں پردہ دیو، نہ دی زندگی سوارو. جیسے دی بہن بیٹی ماں نو پردہ نہیں ہے او بندہ دیوس ہے. جڑا مرضی بڑا نمازی ہوئے، روزہ دار ہوئے، حج کرن والا ہوئے، نیکیاں کرن والا ہوئے، اذکار کرن والا ہوئے، قرآن پڑھن والا ہوئے، او جنت دے دروازے تے لکھیا جائے گا دیوس دا داخلہ بند ہے، دیوس جنت چ نہیں آئے گا. دیوس کان جلدی ماں بہن بیٹی ڈرامہ ویندی پئی ہے تے او روکدا نہیں ہے، ان دا گناہ بھی تیرے سر ہے. او بھراوا ہائے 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 بے حیائی آ کے میرے نبی نے مکائی. تو جنہیں تنہائی چ گناہ تے بے حیائی کر لیا نا 60 سال دی عبادت والا بندہ اللہ دے سامنے آئے گا، اللہ آکھے گا میں تیریاں ساریاں نیکیاں سوا کر چھڑیاں. تنہائی چ بندہ آکھے گا اللہ میں تو نیکیاں کردا رہا. فرمایا لوگاں سامنے نیکیاں کردا رہے حق اللہ انہاں تے گناہ کرنا ہے، لوگاں دی نظراں چنگا ہے لیکن رب تو ڈردا نہیں ہے. ہائے تیسرا گناہ کہ جڑا میرے نبی نے ختم کیتا او لڑائی جھگڑا تے قتل و غارت ہے. اس وقت معاشرہ میں ہو چکیا سی، اگر دو بندیاں نے گھوڑا دوڑایا، ایک دا گھوڑا اگے نکل گیا، دوہاں دے نال لڑائی کرے گا تے کئی پیڑیاں تک لڑائی چلے گی. ایک اونٹنی نے کسے دی فصل نو چر لے 40 سال تک انہاں دے خاندان چ لڑائی رہی ہے، تہاڈی اونٹنی نے ساڈی فصل نو خراب کیوں کیتا؟ اے جڑیاں ساریاں باتاں نے، اے لڑائی جھگڑا میرے نبی نے آ کے مکایا، اتحاد پیدا کیتا، اتفاق پیدا کیتا. موڑے زمانہ آ گیا 70 صحابہ کچھ سے پہلے زخمی حالت جب پہنے سارے آدھنے پانی دے دیو، پانی دے دیو. بندہ ڈول لے کے پانی دا آیا، پاڑے کو آیا، آدھا میرے دوے برانو دے دیو، میرے تریے برانو دے دیو، میرے چوتھے برانو دے دیو. اے میں جاندے گئے کسے بھی پانی نہیں پیتا، اگلے انو ترجیح دیندے رہے. 17ویں بندے کول گیا، او 17واں بندہ آندے میرے پہلے برا کول لے جاؤ، او زخمی حالت چ انو پیاس لگی ہے. جدو پہلے کول گیا او بھی شہید ہو گیا، جڑا دوے کول گیا او بھی شہید ہو گیا. 70 دے 70 صحابہ شہید ہو گئے، پانی کسے نے پیتا؟ وجہ کی ہے؟ پیار. جڑے ایک گھٹ پانی تو لڑ دے آن موڑ نہ ایک دوے تے جانا نچھاور کرن لگ پے. موڑ نبی نے محبت فضا ایڈی قائم کر چھڑی،
کہ جدو مہاجرین گئے نا مدینے چ ایک آندا میرے کو 2 بیویاں نے ایک نو تو 2 میں ویکھ لا جیڑی پسند ہے انہوں میں طلاق دینا تو اندر شادی کر لا میرے کو 2 گھر ہیں ایک گھر تو لے لا ایک گھر میں لے لی تے ہن برا برا پیاسا ہو گیا خون دا باپ جیندہ ہے 2 برا لڑ پہ آندا میں زمین لینی آندا میں لینی آندا میں لینی میں لینی دوویں بندوقاں چا کے ایک دوے نو مار چڑھیا نہ ہوندی زمین رہی ہے نہ ہوندی رہی ہے اے لڑائیاں جھگڑے ختم کرن آئے نے تے مڑ ہوویں لگ پئے نے لڑائیاں جھگڑے کیس لگے ہون عدالتاں 10 سال ہو گئے تے اے ہین کون اے مسیر پترے رہن اے ملیر پھپھے رہن رشتہ دار نے ایک دوے دے نال لڑی جاندے نے 2 بھران سکے ایک آندہ زمین میں لینی ایک آندہ میں لڑی 2 ماں کیس لائے ہونے جناب اے نبی مقامن آیا ہے 4تھا گناہ جڑا نبی مقامن آیا ہے وہ 3 معصوم کلیاں نو زندہ ہی درگور کر دے نبی نے موڑ عورت نو 3 روپ دیتے ایک روپ بیٹی دا وہ اگر بیٹی دی پرورش کریں گا تے نبی دی رفاقت مل جائے گی جنت وچ بھی جائیں گا تے سونے نبی محمد دے نال جائیں گا اتو درجہ دے پہ گیا ماں دے قدماں دے تھلے جنت رکھ دیتی نبی دی حدیث مبارک اور اے دے آگی بیوی اگر بیوی دے حق ادا نہیں کرے گا خطبہ حجت الوداع تے میرے نبی نے فرمایا او لوگو بیویاں دے معاملے چ اللہ کو ڈر جاؤ جو خود کھاؤ انہاں نو کھلاؤ جو خود پہنو انہاں نو پہناؤ کیونکہ عورت دی عزت کوئی نہیں آئی بلندہ کیا اگر عورت دا خامد ہو گیا نا فوت مر گیا ہے انہوں سال پورا نامن نہیں دینا تے ہکے لباس اچھی رکھنا ہے خامد فوت ہو گیا ہے تے عورت نو زندہ ہی خبر اچھ پا دیو اے منوس عورت ہے خامد فوت ہو گیا ہے جندی نو ویچ پا دیو خبر اچھ او تا مریا انہوں میں جمار موڑ جدو لڑکی جوان ہو گئی تے گھر تے ایک جھنڈا لگ جائے گا ان دی نشانی یہ ہے کوئی مخصوص رنگ دا جھنڈا سی ان دی نشانی ہے کہ ساڑھے گھر دی جوان ہے 50-60 نوجوان آکے وہ جناب ان دینا ہم بستری کردہ جڑا بچہ پیدا ہوندہ ہوا 50-60 نوجوان جن دینا شکل مل دی مڑ ان دینا اس عورت دی شادی ہو جائے جدو معاشرہ بگڑ گیا جڑا دنیا دی عزت لیلام ہمیں لگ پئی او دو میرے سونے نبی محمد آئے تے میرے نبی نے آکھیا تیانو درگور نہیں کرنا انہاں دی ہستی شان بیان کرنا ہے جدو ایڈیاں لیلامیاں ہمیں لگ پیاں بندے آکھیا بغیرتی دی زندگی نالو غیرت دی چنگی ہے یا جمعے تو ہمیں دفن کر دیو معصوم کلی نو مار دیو بڑے اوکھے دن گزارے تیرے آن کول پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کول پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کول پہلے ہر سو وسیع عریضہ شرک و کفر دا جنگل حق نو نگل چکی سی ظلم و ستم دی دل دل اس دے لہن کنارے تیرے آن کول پہلے بڑے آنکھ دے گزارے تیرے آن کول پہلے دکھت کشی دیا دی آمد تیرے تے تھم گئی بیٹی نو زندگی مڑ گئی بیٹی کو محترم گئی عورت ہے بے وقار تیرے آن کول پہلے بڑے آنکھ دے گزارے تیرے آن کول پہلے سارے رسول پھل گئے لیکن تو پھل گلاب جڑا جڑا نبی نو غلام مندہ سبحان اللہ پڑھے سارے رسول پھل گئے لیکن تو پھل گلاب سارے
نبی ستارے لیکن تو آفتاب ہے سارے ستارے بجھ گئے تیرے آن کول پہلے بڑے آنکھ دے گزارے تیرے آن کولوں پہلے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین میاں حسن صاحب ایک لکھا شاہ ستار جٹ صاحب اولاد نہیں ہے اللہ انہوں نے ایک سال اولاد عطا فرمائے بیمارہ واسطے دعا کر لو کہ اللہ شفاء کامل عاجلہ عطا فرمائے اور جڑے فوت ہو گئے نے اللہ انہوں نے مغفرت فرمائے جنہ کا اولاد نہیں ہے اللہ نے ایک سال اولاد عطا فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير اللہم اشف مرضنا ومرضى المسلمین اللہ جن نے بیمار نے شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ جن نے فوت ہو گئے سب دی مغفرت فرما اللہ جنہ کوڑ اولاد نہیں ہے نیک سال اولاد عطا فرما اللہ جنہ کوڑ بیٹیاں نے انہاں دے مقدرت نصیب اچھے فرما اللہ جنہ کوڑ بیٹیاں بیٹے نہیں نے اللہ خوبصورت بیٹے عطا فرما اللہ جنہ نو اولاد عطا فرمائیے والدین دا فرما بردار بنا اللہ جن بھی گناہ ہو گئے سارے معاف فرما اللہ جن بھائی آئے سارے دا آنا قبول فرما اللہ سارے دا بیٹھنا قبول فرما جنہ نے انتظام و انسرام کرایا محنت کی تھی تغدو کی تھی اللہ انہاں تے برکتاں تے رحمتاں دے نزول فرما اللہ سب نو شرک تو بچا لڑائی جھگڑے تو بچا بے حیائی تو بچا اللہ دھیاں دی قدر کرن دی توفیق عطا فرما سارے حقوق العباد پورے کرن دی توفیق عطا فرما حقوق اللہ پورے کرن دی توفیق عطا فرما جن بھائی آئے سارے نو بغیر حساب دے نال جنت داخلہ نصیب فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ و اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین.